يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك. تمام حضرات اپنی اپنی کڑیاں اس کربلا دے ول موڑو انشاءاللہ تعالی. صاحبزادہ صاحب ہن تہانوں کربلا دے واقعات سنان گے جڑے سنن واسطے تسی دور دراز تو تشریف لے آئے ہو اور میرے خواجہ دے دیوانے بھی آئے نے. جتنا تھوڑا اجتماع اتنا بڑا نعرہ مارو، نعرہ تکبیر. مزہ نہیں آیا؟ تھوڑا زور اور لگا دے ہو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری. شہیدان کربلا، شہیدان کربلا، حضور خواجہ محمد معصوم صاحب. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. الصلاة والسلام على رسوله الكريم الأمين وعلى آله وصحبه اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم. تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. صدق اللہ مولانا العظیم. درود پاک بآواز بلند. صلاۃ والسلام علیک یا رسول اللہ، صلاۃ والسلام علیک یا حبیب اللہ. تھوڑی سی جگہ انہوں نے دے دیں، تھوڑی سی. رونق بزم عاشقاں، سرمایہ ملت اسلامیہ، مخلصی فی اللہ، محسن اہل سنت، حضور قبلہ الحاج خواجہ محمد معصوم صاحب
زیب سجادہ آستانہ عالیہ نقشبندیہ مجددیہ نوابیہ مہری شریف پاکستان، معزز مشائخ و علماء کرام اور میرے نہایت ہی کرم فرما معزز حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پروگرام کافی دیر تو شروع ہے اور آپ حضرات نے مجھ گناہگار تو پہلے خطیب اسلام حضرت مولانا محمد مقتدر قریشی صاحب، خطیب اعظم کالا باغ، برادر عزیز صاحبزادہ محمد عمر فیض، ڈائریکٹر دعوت و تربیت ادارہ میں مفتی اعظم پاکستان، استاد العلماء، رئیس المناطقہ حضرت علامہ مفتی محمد سلیمان صاحب رضوی، محتمم دارالعلوم انوار رضا، خطیب پاکستان برادر مکرم حضرت علامہ مولانا علامہ راشد محمود صاحب، خطیب اعظم گجرانوالا، انہاں حضرات دے نورانی وجدانی بیان سماعت فرمائے۔ سرکار دے سناخانہ نے اپنے اپنے وقت وچ بارگاہ رسالت وچ بارگاہ اہل بیت وچ نذرانہ ہائے عقیدت پیش فرمائے۔ کچھ دیر میں بھی چند گزارشات پیش کراں گا۔ دعا کرو اللہ تعالی محبت اہل بیت وچ گم ہو کے مینوں کچھ کہن دی ہمت دے اور آپ نو اہل بیت دی محبت دے دریا وچ غرق ہو کے سنن دی توفیق عطا کرے۔ حضور قبلہ خواجہ صاحب دی آمد راول پنڈی دے سنیاں واسطے خدا دا انعام ہے۔ آپ نے بہت کرم فرمایا، انتہائی شفقت فرماندیاں ساڈی کانفرنس دی زینت بنے۔ اج دا پروگرام خالصتاً مذہبی پروگرام ہے، کسی دی دل آزاری مقصود نہیں، کسی دی پگڑی اچھالنا مقصد نہیں، صرف اور صرف کربلا دے اس عظیم شاہ سوار دی بارگاہ عقیدت دے گجرے پیش کرن واسطے اس کانفرنس دا اہتمام کیتا ہے، جنہیں اپنا تے سب کچھ لٹا دیتا پر نانے دے دین نو لٹن تو بچا گیا۔ جڑا آپ 10ویں محرم نو کربلا دے تپدے ہوئے ریگستان وچ گھوڑے دی زین تو زمین وال آ گیا، پر نانے دے دین دے جھنڈے نو زمین تے نہیں ڈگن دیتا۔ یہ وجہ ہے کہ کربلا وچ زہرا دے لال اور انہاں دے ساتھیاں دے وگے ہوئے خون دے ایک ایک قطرے دے بدلے رسول اللہ دے غلاماں نے اپنے آنسواں دے دریا بہا دیتے ہیں۔ اے حسین تیری عظمت و سلام، تاریخ بڑیاں بڑیاں عظیم لوگاں نے قربانیاں دیتیاں، اسلام واسطے، وطن واسطے، قوم واسطے قربانیاں دین والے آئے، شہید بھی ہوئے،
مگر غم حسین چان والے ہو جہاں ذکر سن تے سنان واسطے اسی جمع ہاں، وہ اتنا مظلوم سید ہے کہ حضرت امام موسیٰ کاظم دا ایک قول میری نظر چ گزریا۔ امام موسیٰ کاظم جدو تقریر کرتے ہوں سن تے دوران تقریر فرماندے سن، سلام ہوئے میرے اس دادے تے، سلام ہوئے میری اس جد تے، لکھاں درود ہون میرے اس شاہ سوار تے جڑا کربلا دی سرزمین تے ڈگن تو پہلے 9 منٹ نہ زین تے سی نہ زمین تے سی، 9 منٹ تاریخ اس بات تے شاہد ہے۔ امام حسین جدو کربلا دے میدان وچ گھوڑے تو زمین وال آ رہے سن تے زین تو زمین تک پہنچن وچ امام حسین دے 9 منٹ لگے۔ لوگاں نے پوچھا حضور بندہ 1 سیکنڈ وچ نیچے گر جاندا ہے، 9 منٹ امام حسین نہ زین تے سن نہ زمین تے سن۔ امام موسیٰ کاظم دی اکھاں چ آنسواں دا سیلاب اترایا۔ آپ نے فرمایا جدوں گھوڑے تو زمین وال ڈگ رہے سن تے یزیدی کتے برچھیاں تان کے آ گئے سن، ادھر والے برچھیاں تے چک کے ادھر سٹ دے سن، ادھر والے چک کے ادھر سٹ دے سن۔ حسین برچھیاں دیاں نوکاں تے 9 منٹ وقت گزاریا۔ کربلا دے اس شاہ سوار تے سلام جیڑا 9 منٹ نہ زین تے سی نہ زمین تے سی۔ پر حسین تیرے قدماں دی خاک ساڈی اکھ دا سرما، گھوڑے تے بہ کے بھی اسلام دی عظمت دا نعرہ بلند کیتا تے برچھیاں دیاں نوکاں تے چڑھ کے بھی اللہ دے دین دا جھنڈا بلند رکھیا۔ حسین تیرے وگدے ہوئے خون نو سلام، حسین تیرے زخماں نو سلام۔ تاریخ بھی اس بات سے اتفاق نہیں کر سکی کہ حسین دے جسم تے کربلا چ کتنے زخم آئے سن۔ کسی نے کیا 72 زخم سن، کسی نے کیا 43 زخم سن، کسی نے کیا 84 زخم سن، کسی نے کیا 120 زخم سن۔ حضرت امام نقی کو پوچھا گیا تسی دسو پیر حسین نو کتنے زخم سن، تے آپ نے رو کے کیا کی دساں جتنے وال سن اتنے زخم سن۔ حضرت امام باقر کو پوچھا گیا اے زین العابدین دے شہزادے تسی دسو تھوڑے دادے نو کتنے زخم سن؟ آپ نے فرمایا انج جاپدا ایک زخم وچ 100 زخم سی، ایک جگہ تیر لگدا سی پھر دوجا تیر آ کے لگدا سی، ایک جگہ نیزا چبویا جاندا سی پھر دوجا نیزا چبویا جاندا سی۔ حسین دے ایک زخم وچ سینکڑوں زخم سن۔ اتنے دکھی انسان دی یاد منان واسطے اسی اکٹھے ہاں۔ دعا کرو اللہ تعالی میری تھوڑی اس حاضری نو اپنی بارگاہ لا یزال دے اندر قبول و منظور فرمائے۔ ساڈی اکھاں دے نکلے ہوئے آنسو اللہ اہل بیت دی بارگاہ چ منظور کرے، اور کل قیامت والے دن سانو محمد مصطفیٰ دے شہزادے دا ساتھ نصیب ہو جائے۔ آج دا دن 10ویں محرم دا دن ہے۔ آج دا دن تاریخ اسلام وچ خونی دن ہے۔ آج دا دن چمنستان زہرا دیاں کلیاں دے مسلن جان دا دن ہے۔ آج دا دن فاطمہ دی گود وچ بہن والے دے ٹکڑے ہون دا دن ہے۔ آج دا دن مصطفیٰ دیاں موڈیاں تے چڑھ کے اللہ دیاں لوڑیاں لین والے دا کربلا دے ٹبیاں تے اسلام بچان دا دن ہے۔ ابتدا دے اندر حضرت شاہ نصیر الدین نصیر دی اور روائی جیڑی آپ نے آج اس دن تے رکھی، آپ نے قلم توڑ دیتی۔ گولڑے دے تاجدار نے عجیب بات کی تھی،
شاہ نصیر الدین کہندے نے آج کا دن شاہ دلگیر کا دن ہے لوگو، اپنی تارا کربلا دے ٹبیاں نال جوڑ لو، اپنے اکھاں دا کنیکشن حسین دے خون نال ملا لو۔ آج کا دن شاہ دلگیر کا دن ہے لوگو، اکبر و اصغر بے شیر کا دن ہے لوگو، اور مظہر آیا تطہیر کا دن ہے لوگو۔ آج کا دن میرے شبیر کا دن ہے لوگو، آج کا دن میرے شبیر کا دن ہے لوگو۔ کون شبیر؟ کئی دن کا وہ پیاسا شبیر، ارے کون شبیر؟ محمد کا نواسا شبیر۔ کون شبیر؟ وہی برتر والا شبیر۔ کون شبیر؟ وہی سب سے نرالا شبیر۔ ارے کون شبیر؟ وہی گیسوں والا شبیر۔ کون شبیر؟ وہی ناز کا پالا شبیر۔ وہ جو آغوش رسالت میں پھلا پھولا ہے، جس کو بھولے گا نہ عالم نہ کبھی بھولا ہے۔ کون حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہاں اسلام دے ڈبدے ہوئے بیڑے نو کنارے لانا، نانے دے لٹدے دین نو بچانا، جنہاں نے نبی کریم دے ناموس دا تحفظ کرنا۔ آپ نے فرمایا سب تیار ہو جاؤ، چھوٹے بھی بڑے بھی۔ دنیا چ بڑے بڑے لشکر گئے، دنیا چ بڑیاں بڑیاں فوجاں گئیاں، ہر فوج دا کچھ اصول ہے، کچھ قانون ہے۔ فوج بھی سپاہی پرچی کرو، قد ناپو، صحت ویکھو، عمر ویکھو، ویکھو دی چھاتی کتنی ہے، ویکھو دی صحت کیسی ہے، ویکھو دا قد کتنا ہے۔ قربان جائیے کربلا دے مہمان دے لشکر وچوں، ایدے وچ بیمار سپاہی بھی نہیں، ایدے وچ 6 مہینے دا بچہ بھی نظر پیا ہوندا، ایدے وچ تے بیبیاں بھی نظر آ رہیاں نے، ایدے وچ تے بڈھے بھی نظر آ رہے نے۔ ارے 72 مرد و زن کا قافلہ ترتیب دے ڈالا۔ حفیظ نے بھی قلم توڑ کے رکھے ہے۔ حفیظ کہندا حسین دی فوج ویکھو، حسین دا لشکر ویکھو، نبی دے دوترے دا عزم ویکھو۔ 72 مرد و زن کا قافلہ ترتیب دے ڈالا، اور نصاب داستان کربلا ترتیب دے ڈالا۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا لشکر ہے، عباس بھی نہیں، آنو محمد بھی نہیں، قاسم بھی ہے، اصغر بھی ہے، اکبر بھی ہے، محمد و ابراہیم بھی نہیں، بوڑھے بھی نہیں، جوان بھی نہیں، بچے بھی نہیں۔ امام نے دس دیتا اے قیامت تک حق دا مقابلہ کرن والے ہو، مصمم عزم تلوار روک کے سے نہیں رکتا، اور سرے خوددار شاہوں کے جھکائے سے نہیں جھکتا۔ امام علی مقام امام حسین کو لوگ کسے پوچھیا، اتنے تھوڑے بندے اتنی بڑی فوج دے مقابلے چلے چلے ہو، بیمار بھی جا رہے نے،
بچے بھی جا رہے نے، تھوڑے نال بہن بھی چلی ہے، بیبیاں بھی جا رہی نے۔ اے امام، بچے ذبح ہو جان گے، بھائی کٹ جان گے، عزیزاں دیاں بوٹیاں اڈن گیاں، تھوڑا سر کٹ کے نیزے تے چڑھا لتا جائے گا۔ زہرا دے لال نے فرمایا میں سب کچھ جاننا ہے مگر پھر بھی چلے ہیں۔ عرض کیتی پھر جان دی وجہ کیے؟ امام نے فرمایا جب تک نہ جلے دیپ شہیدوں کے لہو سے، ارے جب تک نہ جلے دیپ شہیدوں کے لہو سے، کہتے ہیں کہ جنت میں چراغاں نہیں ہوتا۔ شہیدوں کے لہو سے، کہتے ہیں کہ جنت میں چراغاں نہیں ہوتا۔ بولو کہتے ہیں کہ جنت میں چراغاں نہیں، کہتے ہیں کہ جنت میں چراغاں نہیں ہوتا۔ کون؟ حسین رضی اللہ تعالی عنہ۔ دنیا چ بڑے بڑے غازی آئے، حسین جی غازی کوئی نہیں۔ دنیا چ بڑے بڑے نمازی آئے، بولو حسین جی نمازی۔ اور دنیا چ بڑے بڑے روزے دار آئے، پر حسین جی روزہ رکھن والا بھی کوئی نہیں۔ حسین دا صبر بھی وکھرا، حسین دی نماز بھی وکھری، حسین دا روزہ بھی رکھیا، ساریاں نمازاں پڑھیاں، پر نبی پاک دی سنت تے عمل کر کے نماز پڑھی، ساریاں روزے رکھے، حضور دی سنت تے عمل کر کے روزے رکھے۔ اے حسین تو فاطمہ دا دودھ پیتا ہے، تیریاں رگاں وچ علی دا خون ہے، تو مصطفیٰ دیاں موڈیاں تے کھیلے ہیں، تو بھی نماز پڑھنی ہے۔ آواز آئی پڑھاں گا، نالے نانے دی سنت ادا کراں گا، نالے اپنی سنت جاری کراں گا، کیونکہ میریاں رگاں وچ فاطمہ دا دودھ ہے، میں اپنی سنت بھی نماز بھی جاری کراں گا۔ نانے نے روزہ رکھ کے روزے نو اپنی سنت بنایا، میں ایسا روزہ رکھاں گا جدے وچ میری سنت بھی شامل ہوے گی، میں قیامت تک نانے دی امت نو سبق دے کے جاؤں گا۔ حسین کیڑی سنت، حسین کیڑا سبق؟ سنو، میرے عزیز محمد عمر نے ایک مقام تے بڑے پتے دی گل کیتی، وہ کہندا حسین نے کیڑا سبق دیتا ہے، حسین نے کیڑی نوی سنت جاری کیتی ہے؟ سنت امام نے جاری کیتی ہے پر بڑی سخت سنت، نبی پاک دیا سنت نرم تے حسین دی سنت سخت۔ وہ کیڑی سنت ہے؟ وہ حسین جس نے نماز میں کڑی سنتوں کو بڑھا دیا۔ حسین نے سخت سنتاں جاری کیتیاں نماز وچ، وہ حسین جس نے نماز میں کڑی سنتوں کو بڑھا دیا۔ وہ کیڑی سخت سنت حسین نے جاری کیتی ہے؟ کبھی تیر کھا کے رکوع کیا، کبھی تیر کھا کے رکوع کیا، کبھی سر بہ سجدہ کٹا دیا۔ وہ حسین جس نے نماز میں کڑی سنتوں کو بڑھا دیا، کبھی تیر کھا کے رکوع کیا، کبھی سر بہ سجدہ کٹا دیا۔ کون حسین؟ کون فاطمہ دا لال؟ کون علی دا شیر؟ کون نبی دا دوترا؟ وہ الجھ پڑا تھا سنان سے، وہ الجھ پڑا تھا سنان سے، پھرانا اپنی زبان سے۔ وہ الجھ پڑا تھا سنان سے، پھرانا اپنی زبان سے۔ اسے یوں لگن تھی قرآن سے کہ بنو کے نیزہ سنا دیا۔ اسے یوں لگن تھی قرآن سے کہ بنو کے
نیزہ سنا دیا، وہ قدم بڑھا کے رکا نہیں۔ کدی یاد منا رہے ہو، کدے نعرے پہ مار دے ہو، کنوں سلام پیش کر رہے ہو، کس پیر دی گل ہو رہی ہے؟ وہ قدم بڑھا کے رکا نہیں، وہ یزیدیت کو جھکا نہیں، وہ قدم بڑھا کے رکا نہیں۔ پیر ہوندا ہی ہوئے جڑا ڈٹ جاوے، پیر ہوندا ہی ہوئے جڑا نبی دی عظمت دا نعرہ لگا کے قائم رہ جائے۔ خواجہ حضور نے مری وچ جشن نزول قرآن دا پروگرام بنایا، لوگاں پیغام بھیجے، جلوس کڈنا جتے اسی کفن بن کے کھلوتے ہوواں گے۔ خواجہ نے کیا میں کربلا دے شہید نو منن والا واں، تسی کفن لے کے آوے ہو، میں مرید لے کے آواں گا۔ میرا پیر کربلا والا، میرا پیر اکبر دا بابا، میرا پیر فاطمہ دا بچڑا، جے دین پچھے حسین اصغر کو آ سکدا ہے تے خواجہ معصوم اپنی تے مریداں دی جان بھی دے سکدا ہے۔ واہ خواجہ تیری عظمت نو سلام، مری دی مردہ وادی نو زندہ کر دیتا، وہ قدم بڑھا کے رکا نہیں، وہ یزیدیت کو جھکا نہیں، وہ قدم بڑھا کے رکا نہیں، وہ یزیدیت کو جھکا نہیں، وہ کٹا تو ہے پبکا نہیں، وہ کٹا تو ہے پبکا نہیں، کیا عظیم درس وفا دیا۔ تکبیر، نعرہ رسالت، حضور خواجہ محمد معصوم صاحب، دربار عالیہ مہری شریف۔ امام علی مقام نے فرمایا میں بچے کٹا دیاں گا، گھر لٹا دیاں گا، میں اکبر دیاں بوٹیاں ویکھ لاں گی، میں اصغر نو ہتھاں تے ذبح کرا لاں گا، میں آنا محمد دے ٹکڑے ویکھ سکنا، میں سغرا تے سکینہ نو یتیم کرا سکنا، پر نانے دا دین یتیم نہیں ویکھ سکدا۔ پھر حسین دا اے عزم سامنے آیا، کربلا دا میدان ہے، 10ویں محرم صبح ہوئی، میدان کربلا گرم ہو گیا، زہرا دے لال نے گورے گورے ہاتھ چکے آسمان ول ویکھیا، عرض کیتی مولا میں سب کچھ لے کے کربلا آ گیا، بچے بھی لے آندے نے، بھائی بھی آندے نے، پانجے تے بتیجے بھی لے کے آئے ہیں، وہ صبر مجھے دے کہ کسی نے نہ ہو پایا، نانا بھی کہے اس نے میری امت کو بچایا۔ یا اللہ ایسا صبر دیویں جیسا کسے نو نہ ملیا ہوئے، ایسا صبر دیویں نانا خوش ہو کے کہے حسین شاباس میری امت نو بچا لیے، وہ صبر مجھے دے کہ کسی نے نہ ہو پایا، نانا بھی کہے اس نے میری امت کو بچایا، وہ علم عطا کر تو حسین ابن علی کو، سب مجھ کو ستائیں نہ ستاؤں میں کسی کو۔ پھر امام دی نظر مدینے دے رستے ول گئی، نانے دا پیار یاد آیا، نانے دی ٹھنڈی گود تے نانے دے پیارے کندھے یاد آئے، حسین دعا کر کے مدینے دے راہ ول پیا ویکھے، امام دی اکھاں وچ آنسو انج پیا جاپدا جویں حسین نو کسے دی انتظار ہے۔ چشمے تصور نال حسین نے ویکھیا جے کملی والا پیا نبی کریم رؤوف الرحیم پیراں وچ جوڑے کوئی نہیں پائے، سرکار مدینہ دیاں زلفاں بکھریاں نے، امام الانبیاء نے اپنے بازو کھول رکھے نے، فرماندے نے ادنو منی یا حسین، ادنو منی یا حسین، حسین میرے نیڑے آ،
حسین میرے نیڑے آؤ. امام حسین نبی پاک دے قریب گئے, کملی والے نے پھڑ کے سینے لایا, فرمایا حسین ذرا سر پیچھے ہٹاؤ, نانا کی کرن لگی ہو؟ فرمایا تھوڑی دیر بعد اس گلے تے خنجر چل جانا ہے. حسین مینوں گلا چم لین دے, وعدہ کر کٹ جائے گا, ٹکڑے ہو جائے گا, نیزے تے چڑھ جائے گا, پر میرے دین دا چنڈا ڈگن نہیں دے گا. اے میرے پیارے حسین, تیر بھی لگنے نہیں, تلواراں بھی پینیاں نہیں, نیزے بھی چبوئے جان گے, تیرے بھائیاں تے بچیاں تے پانجیاں تے بتیجیاں دے ٹکڑے بھی اڈن گے. میرے پترا فاطمہ دے دودھ نو داغ نہ لگن دے وی, علی دے خون تے حرف نہ آن دے وی. میں تینوں موڈیاں تے بٹھا کے مدینے دیاں گلیاں پھراندا ساں, میرے کنیاں تے بیٹھن دی لاج رکھی. نانے نے گلا چومیا تے حسین نے کہا نانا فکر نہ کرو, میں دودھ پیتا ہے ماں فاطمہ دا, میری رگاں وچ خون ہے شیر خدا دا. مینوں موڈیاں تے بٹھا کے قرآن سنان والے آ, جے تیرے دین پیچھے نیزے تے قرآن پڑھنا پیا تے پڑھ کے سناواں گا. نانا مینوں تہاڈیاں شفقتاں نہیں بھولدیاں, نانا میرے واسطے تساں سر سجدے چ پایا تے 72 تسبیحاں پڑھیاں, سجدہ لمبا کر دیتا. نانا میں انہاں تسبیحاں دی لاج رکھاں گا, نانا میں خنجر تھلے نماز پڑھاں گا, ہتھاں تے پتر کہاواں گا, پر میرے سونیا نانا ایک وعدہ کرو, جدو سر کٹیا جا رہا ہووے تسی کول کھلوتے ہو. حضرت علامہ پیر سید نظام علی شاہ صاحب, حضور خواجہ محمد معصوم صاحب, خطیب پاکستان حضرت علامہ صاحبزادہ محمد ابوبکر صاحب, امام علی مقام امام حسین خیمے چائے, سیدہ زینب نو بلایا, فرمایا امتحان شروع ہون والا ہے, کربلا دے پرچے شروع ہون والے نے, قربانیاں شروع ہون لگیاں نے. عرض کیتی بھائی جان فکر نہ کرو, میں تھوڑی بہنوں سارے دکھ برداشت کراں گی, ویرا اسلام تے صبر دے دامن نو ہتھوں نہیں چھوڑاں گی. امام علی مقام امام حسین نے فرمایا فاطمہ دی بچی ہے, ہمت کو کم لویں, شار بانو تو ایران دی شہزادی ہے, میں رہتی بھی تینوں کہہ چکا ہے, مگر تو میری گل نہیں منی. تو مدینے نہیں گئی, ایران نہیں گئی, مکے نہیں گئی, تو ساتھ نبھان دا وعدہ کیتا ہے. شار بانو پھر بھی تیرے وچ تے زینب وچ بڑا فرق ہے, تیرے وچ اور خون ہے, زینب وچ اور خون ہے. شار بانو خبردار, لاشاں دے ٹکڑے ویکھ کے خیمے تو باہر نہیں نکلنا, تھوڑی آواز خیمے تو باہر نہ جاوے. زینب صبر نال سارا وقت گزارنا ہے. عرض کیتی بھائی جان فکر نہ کرو, امام علی مقام امام حسین دا بڑھ کے سیدہ نے گلا چوم لیا. امام علی مقام دے آنسو تیر آئے, زینب دا ہاتھ پکڑ کے چومیا. سیدہ کہندی ہے بھائی جی ہاتھ کیوں چومیا نے؟ فرمایا زینب تو گلا کیوں چومے ہیں؟ عرض کیتی انج پیا جاپدا اج نانے دی حدیث پوری ہو جائے گی, اج اس گلے تے خنجر چل جائے گا. میں گلا پہ چومنی ہوں, شاید پھر چومنا نصیب ہوے کہ نہ. ہاتھ کیوں چومیا جے؟ فرمایا زینب اس واسطے کہ انہاں ہتھاں نے قیدیاں نو دلاسا دینا ہے, انہاں ہتھاں نے یزید دیاں قید خانیاں تے لگنا ہے, انہاں ہتھاں نے جا کے سغرا نو سینے لانا ہے. زینب تو بڑیاں اوکھیاں پینڈیاں تے پہ رہی ہیں, ہمت تو کم لویں. اللہ اکبر, میدان کربلا گرم ہو گیا. امام علی مقام امام حسین دا ایک ایک ساتھی, ایک ایک جانثار باری باری قدم چم کے اجازت لے رہے ہیں. جیڑا جاندا ہے کئیاں نو فنار کردا ہے تے جام شہادت پیندا ہے. امام حسین ایک ایک لاش نو چک کے لے ہوندے نے, پر بار بار آسمان ول ویکھ کے کہندے نے اگر تو ایسے چ راضی ہے تو میں بھی ایسے چ راضی ہوں. ساتھی جانثار باری باری شہید ہو گئے.
امام علی مقام خیمے چاہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے بھائی جان میں کوئی شکایت نہیں کی تھی، کوئی شکوہ نہیں کیتا، سارے دکھ برداشت پہ کرنی ہوں، پر ایک ایسا دکھ ہے جڑا برداشت تو بھاری۔ فرمایا زینب کی عرض کی تھی ذرا اصغر ولتے دیکھو، اے 6 مہینے دا بچہ دی پیاسی زبان باہر نکل آئی، اکھا معصوم دیاں تارے لگ گئیاں نے، ایک باری اصغر نو چک کے لے جاؤ، دشمن دے سامنے جا کے سوال کرو، پانی مل جائے گا۔ امام نے فرمایا زینب میری بہن ہو کے کی مشورے پہ دینی، جاننی ہے جس سکول وچ اسی پڑھدے رہے ہاں اتھے دین دا طریقہ سکھایا جاندا ہے، منگن دا طریقہ ہی نہیں دسیا جاندا۔ میں مصطفیٰ دا دوترا یزیدیاں کولو پانی کیویں منگاں، انہاں کول خیر دی توقع نہیں، عرض کیتی ایک باری چک کے لے جاؤ، حجت پوری ہو جائے گی، جے مل گیا تے ٹھیک، نہ ملیا تے قیامت نو یزیدی نبی پاک دی بارگاہ وچ شکایت تے نہیں کر سکن گے۔ زہرا دے لال نے فرمایا اچھا دے پھر اصغر میرے ہاتھ۔ امام عالی مقام نے اصغر نو چک لیا اور چک کے کربلا دے میدان ول ٹر پے۔ کون چلے حوض کوثر دے والی دا دوترا چلے، کون چلے نبیاں دے سردار دا بیٹا چلے۔ امام علی مقام ہتھاں تے اصغر نو رکھ کے تے میدان کربلا چائے دشمناں دے سامنے اصغر نو اس طرح کیتا، فرمایا اے ویکھو میرے ہتھاں تے 6 مہینے دا بچہ ہے، میں پانی اپنے لئی نہیں منگدا، کوئی ہے جڑا میرے بچے نو ایک گھونٹ پانی پلا دے، میں وعدہ کرنا جڑا ایک گھٹ پلائے گا نانے کولو کوثر دا جام لے کے دیو۔ کوئی ہے جڑا مدینے دے پیر نال سودا کر لوے؟ منگن والے نے پانی منگیا، خاموشی، سناٹا، ایک آواز آئی بیعت کر لے تے پانی ملے گا۔ فرمایا پھر پرانی کہانی شروع کی تھی، جے بیعت نہیں کردا، جے بیعت کرنی ہوندی تے سغرا جئی تھی مدینے روندی چھوڑ کے نہ ہوندا، جے بیعت کرنی ہوندی تے امیر مسلم جیا ساتھی نہ کٹاندا، محمد و ابراہیم جے بچے قربان نہ کراندا، میں بیعت نہیں کرنی، کوئی ہے جڑا پانی پلاوے، اگر میرے تے یقین نہیں میں اصغر نو ریت دے ٹبے تے رکھ دینا، آپ آ کے اپنے ہاتھ نال پانی پلا جاؤ، تانوں خطرہ ہوئے نا پانی دیتا تو شاید آپ بھی پیوے گا، نہیں میں آپ نہیں پیندا، ہے کوئی سودا کرن والا؟ جدو کسے نے کوئی جواب نہ دیتا زہرا دے لال نے اصغر نو اوپر اٹھایا تے اٹھا کے آپ نے سارے لشکر دے سامنے پیاسی زبان کی تھی، اے ویکھو باغ بطول دا پھل کملا رہا جے، چمنستان زہرا دی کلی مرجھا رہی جے، ظالم ہرمل نے تیر دا نشانہ رکھیا، اولاد والے ہو بچہ پیاسا ہوئے باپ دے ہاتھ تے ہوئے لین پانی جاوے جواب بھی تیر ملے، ظلم دا تیر نکلیا، علی اصغر دے پیاسے حلق نو چیر کے امام دے بازو نو چیر کے پار ہو گیا، یارو تیر چھٹا بے پیر دے ہتھوں ونج گل معصوم دے جمع، 3 واری چھوٹے بال دے منہ نکلیا وانی اما اما، تیر چھٹا بے پیر دے ہتھوں تے ونج گل معصوم دے جمع، 3 واری چھوٹے بال دے منہ نکلیا وانی اما اما، تے خیمے وچوں آواز آئی میڈا جیون کوڑ نکما، تو تے وچ کربل دے بچھڑیوں بچڑا میڈی کمر نوائی چا غما، خون دا فوارا نکلیا، زہرا دے بچڑے نے چلو بھریا،
آسمان وال اچھالے اچھال کی عرض کی تھی مولا تے ایک علی اصغر کدے ہزار ہون ایک ایک کر کے تیرے نام تو قربان کر دے یا اللہ میں تیرے دین دی سربلندی لئی آئے میں اسلام دے جھنڈے نو بلند کرنے واسطے آئے جے تو ایویں راضی ہے تے میں بھی ایویں راضی ہوں اللہ اکبر امام عالی مقام نے بچے نو چادر وچ لپیٹیا خیمے ول ٹر پئے اے گیا سی تے تڑپ رہیا سی واپس آئے تے سکون وچ معصوم سکینہ کہندی ابو میرے ویر نو پانی ملیا شاربانو کہندی ہے میرے لال نو پانی ملیا سیدہ نے پوچھیا بھائی جی پانی ملیا امام اور کچھ نہیں کیا سر ہلا کے کیا ہاں سونیا بولو تے صحیح فرمایا مل گیا ہے پر دنیا دا نہیں کوثر دا یزیدیاں نہیں دتا نانے نے پلایا لاش اصغر دی اے تک کے سکینہ تے تڑپ گئی ہے یارو برا دی لاش تکی تے سکینہ تڑپ اٹھی ابو جی میرا ویر کیوں نہیں بول دو اصغر نو میرے ہاتھاں تے رکھ دیو امام نے فرمایا سکینہ چپ کر جاؤ زینب آواز اچھی نہیں نکالنی صبر کرنا امتحان دینا آیا قربانی دینا آیا تے تک کے لاش اصغر دی یارو تے تڑپ گئی ہمشیرہ اے ہک تے گل اخیری کر جاؤ اج ہک تے گل اخیری کر جا اے بہن لٹی دیا ویرا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تے بڑا نازک جہا وقت سی حسین صدمیاں تے غماں دے پہاڑ تھلے دب رہے ہیں پر حسین تیری ہمت تیرا حوصلہ تیرا صبر تیری استقامت اصغر نو اٹھایا باہر نکلے امام نے اپنے ہتھاں نال کربلا دی زمین تے چھوٹی جی قبر بنائی قبر بنا کے تے معصوم دی لاش نو کربلا دی گرم ریت تے رکھیا تے اصغر دے لاشے نو سید جد دفناون آیا اے پات گیا دھرتی دا سینہ تے میم فلک برسایا آخر وار حسین اصغر نو یارو گھٹ کلیجے لایا اے صدقے لال میرے اج جگ تو ٹر چلیو ترہایا آخر وار حسین اصغر نو تے گھٹ کلیجے لایا صدقے لال میرے اج جگ تو تے ٹر چلیو ترہایا اے شکوا کری نہ سونیا پانی کیوں نہیں اساں پلایا تے دادی نو نہ دسی جا کے تے جو حال وہایا اے بچیا میں پیر ماردا تے چشمہ جاری ہوندا میں نانے نو کہندا
آبے کوثر آ جاندی، پر بچیا راہ دے وے کہ اے دنیا دا پانی تیرے لائق نہیں سی۔ اے بیٹے تو جا رہے ہیں، قیامت تک دنیا روے گی تیریاں کہانیاں سن سن کے۔ امام عالی مقام نے اصغر دی لاش نو دفن کیتا، چادر اٹھائی، زہرا دے لال نے چاری، آسمان وال ویکھ کے کیا مولا آخری پھل سی جڑا قربان کر چلے۔ باغ بطول دا ایک ایک پھل مسلے آ گئی، چمنستان زہرا دی ایک ایک کلی کملا گئی۔ اصغر دی لاش نو دفن کر کے واپس آئے نا، سیدہ سکینہ نے خیمے چ ویکھیا تے سکینہ رو رو کے بے ہوش ہو چلی ہے۔ معصوم بچی دی ہن تے اکھاں دے آنسو بھی خشک ہو گئے نے۔ سیدہ زینب کل دیکھیا نہ گیا، آواز دے کے کیا عباس، آواز آئی کی گل ہے مشیر؟ عباس بھائی قریب آؤ۔ غازی علمبردار قریب آئے، سیدہ زینب نے کیا بھائی جان اصغر پیاسا چلا گیا ہے، سکینہ بے ہوش ہو چلی ہے، اے میرے اویرا سکینہ واسطے اگر پانی دا ایک گھٹ مل جائے۔ عباس نے کیا فکر نہ کر بہن، میں ہنے لے کے آنا ہے۔ مشک گلے چ پائی، گھوڑے تے بیٹھے، تلوار لے کے چل پے۔ امام عالی مقام اجے واپس آئے تے عباس جا چکے سن۔ نہر فرات تے پہنچے، اپنا گھوڑا نہر فرات وچ ڈالیا، پیاس لگی سی، چلو بھر کے عباس نے پانی پینا چاہیا، لباں دے قریب آندا تے سکینہ دی پیاس یاد آ گئی۔ پانی پرا سٹ کے فرمایا جے پہلے تو پیتا تے غلام کسے نہیں ہو کہنا۔ مشک بھری گلے چ پا لئی، یارو سجے بازو سی مشکیزا تے موزی تیر چلایا، کپیا گیا عباس دا سجا بازو، غازی مشک کھبے وچ پایا۔ اے دوجے موزی دوجے بازو، پھر جد تیر چلایا، کٹے گئے عباس دے دوویں بازو، غازی مشک دنداں وچ پایا۔ دوویں بازو کٹ گئے تے جلدی نال چک کے مشک نو دنداں نال پھڑ لیا۔ ظالماں نے آواز دیتی پانی نہ جان دے ویو، اہل بیت دے خیمے چ پانی ٹر گیا تے تباہ ہو جاؤ گے، برباد ہو جاؤ گے، ایک ایک نو ختم کر دیتا جائے گا۔ ظالماں نے تیر چلائے، مشک چھلنی ہو گئی، پانی بہ گیا، ایک تیر غازی دے سر تے لگا، گھوڑے تو زمین ول ڈگے، آواز دے کے کیا الوداع یا حسین۔ امام عالی مقام، امام عالی مقام دوڑے، حسین دی تے باں کٹ گئی ہے، او علی دے تے وسدے گھر نو وسان والا ٹر چلے ہے۔ حیدر کرار دا غازی بیٹا شہید ہو چلے۔ حضرت امام دوڑے، فراز دے قریب آئے، ایک بازو ادھر پہ ہے، ایک بازو ادھر پہ ہے۔ امام نے اپنی چادر لا کے زمین تے بچھائی، عباس دے بازو چک کے لے آندے، پھر جسم دے قریب آئے، لاش نو ہاتھ پایا تے عباس دی اکھاں کھلیاں، لب ہلے۔ امام نے ویکھیا عباس کوئی گل کرنا چاہتا ہے، زہرا دے لال نے کن قریب کیتا، کی گل ہے بھراوا؟ عباس رو کے کہندا کدے سوال نہیں کیتا، ایک سوال ہے۔ امام نے فرمایا مانگ کی منگنا ہے؟ عرض کیتی ویرا میری لاش خیمے وال نہ لے جاوی، واسطہ جے میری لاش اتھے رکھ دیو۔ فرمایا سارے شہیداں دیاں لاشوں میں خیمے لے کے گیا تے تیری لاش کیوں نہ لے جاواں؟ عباس دی اکھاں چ آنسو آ گئے،
نہ لے جاو، سکینہ پانی دا انتظار پہ کر دی ہوئے گی۔ جے میری لاش گئی تے بچی پانی منگیا تے میں کی جواب دیا کو؟ امام چپ کر گئے، چم کے سینے نہ لائیو۔ زہرا دا لال خیمے آ گیا، خیمے سے داخل ہوئے، غازی عباس دی بچی سامنے آ گئی، یتیم بچی نو ویکھیا، امام نے سینے لایا، عباس دی بچی دے متھے تے پیار کیتے، بچی رو کے کہندی ہے چاچا انج پیار دتا جے جویں مدینے دے یتیماں نو دیندے سو۔ امام نے بچی دا متھا چوم کے فرمایا صبر کر، تو واقعی یتیم ہو گئی ہے۔ جدو بچی نے سنیا نا میں یتیم ہو گئی ہاں تے خیمے چو باہر نکلی، تے خیمے تو باہر جڑیاں لاشاں پئیاں سن نا، اپنے دوپٹے نال چہریاں تو مٹی صاف کر کے پہچان دی ہے میرے بابے دی لاش کیڑی ہے۔ ساریاں لاشاں جی اتھے آندیاں نے میرا باپ کتھے؟ ساریاں لاشاں ویکھیاں، باپ دی لاش نظر نہ آئی، تے دھی غازی عباس دی یارو، ہاتھ اگے شاہ دے بدے، ادب دی جا ہے قبلہ کعبہ، پر مینڈے گلے تساں تے وڈے۔ چاچا جی بڑا ادب ہے، بڑا احترام ہے، پر میرا تھوڑے تے بہت بڑا شکوہ ہے۔ امام نے سینے لا کے فرمایا دھیے کیڑا شکوہ کرنا چاہنی؟ ہاتھ جوڑ کے کہندی ہے ساریاں لاشاں خیمے آئیاں، تے مینڈے پیو مسکین تو اگے اے معاشقی سمجھ کے چھوڑ دیتے نے، یا لاش نو جان ہو سکے۔ جیڑا شہید ہوئے او دی لاش چک کے آندی جے، میرے ابے نو معاشقی سمجھ کے چھوڑ آئے ہو، یا لاش بھاری ہے؟ چاچا جے لاش بھاری ہے مینو لے چلو، ایک پاسیو میں چکا گی، ایک پاسیو تسی چکی ہو۔ بچی نو سینے لا کے فرمایا میرے زخماں تے نمک نہ پاؤ، میں تے بڑے زور لائے نے، تیرا بابا آپ نہیں ہویا، تیرا بابا کہندا سی نہ لے چلو، سکینہ پانی منگے گی، میرے کل جواب کوئی نہیں۔ امام نے صبر دی تلقین کی تھی۔ امام عالی مقام پھر خیمے چاہے، سیدہ زینب نو فرمایا زینب سارے دکھ برداشت کیتے نہیں، ان بڑا صدمہ آ گئی، عرض کیتی کی؟ فرمایا گیا گزر زمان امیری دا، تے یک لخت فقیری چھا گئی، ہویا گرم بازار ہے کربل دا، مینی ساری جنس وکا گئی، مینو کڈ دے پوشاک پرانی زینب، ڈانڈی رت وچھڑن دی آ گئی، میں دین سلام اخیری آیا، مینی جان تے جرمن شا گئی۔ سیدہ اٹھیاں، امام نو کپڑیاں دا جوڑا دیتا، گٹھلی نکالی، ایک پگڑی پرانی تے میلی دی نکالی، امام نے فرمایا ایک ہی بھائی جی تھوڑے سر تے آخری پگڑی بنا لو۔ امام نے فرمایا پہلی تے آخری پگڑی او بھی پرانی تے میلی، گلا چم کے کیا ویرا پرانی ضرور ہے، پر او پگڑی ہے جڑی معراج والی راتی نانا بن کے خدا کھل گیا۔ امام نے سر چکایا، سیدہ نے ویر دے سر تے پگڑی رکھی۔ امام عالی مقام امام حسین نے فرمایا میں میدان جان لگا ہے، کسی دی آواز نہ آوے، کوئی خیمے چو باہر نہ نکلے، کوئی بال نہ کھولے، منہ تے تماچے نہ مارے، گریبان نہ پھاڑے، الوداع اہل بیت رسول، الوداع الوداع خدا حافظ، الوداع۔ امام علی مقام امام حسین اٹھے، تلوار پھڑی،
خیمے تو باہر نکلے، رکاب وچ پیر پایا تے سید دی اکھاں تو چھم چھم آنسو بہ نکلے۔ پردے دی اوٹ وچوں سیدہ زینب نے ویکھ کے آواز دتی، بھائی جان مینوں ایڈیاں صبر دیاں تلقیناں کر کے تے آپ رون لگ پئے ہو۔ آنسو صاف کر لو، دشمن سمجھے گا حسین ڈر گیا ہے۔ امام نے فرمایا زینب میں ڈرن والا نہیں، میں بچیاں دیاں بوٹیاں ویکھ کے نہیں گھبرایا، گھوڑے تے بیٹھ لگا۔ ایک گل یاد آئی، عرض کیتی کی پہ سوچ دیو؟ فرمایا سوچنا جدوں حضور معراج تے چلے تے جبریل براق تھمایا، جدوں ابا حیدر خیبر نو چلے نبی پاک نے آپ چڑھایا۔ آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن جوگا، جداں وار حسین دا آیا، خیمے اندر بی بی زینب برقع منہ تے پویا، یارو باہر نکل کے پکڑ رکابو، کہندی لے چڑھ امڑی جایا، صدق ونیا اس بہنی اتوں جس ویر نو آپ چڑھایا۔ سیدہ نے آپ رکاب پھڑی، امام گھوڑے تے بیٹھے، امام علی مقام امام حسین نے گھوڑے نو ایڑی ماری، ٹردا نہیں، واگ کھچی چلدا نہیں۔ غصے نال امام نے واگ نو جھٹکا دے کے فرمایا زندگی دے آخری موڑ تے بے وفائی کرن لگا، میریاں قربانیاں ختم ہون والیاں نے، میرا آخری پرچہ ہے، میریاں قربانیاں چ رکاوٹ نہ پا، میں جاننا تو بھکا تے پیاسا ہے۔ وفادار گھوڑے نے منہ پر کیتا، امام دا رومال منہ پکڑ کے نیچے کھچدا ہے، زبان حال نال کہندا ہے میری وفا تے شک نہ کرو، ذرا نیچے ویکھو میرے نہ چلن دی کوئی وجہ ہے۔ امام نے ہیٹھاں جھک کے ویکھیا تے گھوڑے دیاں اگلیاں لتاں نو سکینہ چمٹی ہوئی سی۔ ابو میں نہیں جان دینا، جڑا گیا واپس نہیں آیا، جی ابو پانی لین چلے ہو تے میں نہیں پیندی، ابو چاچا بھی پانی لین گیا سی نہیں آیا، ابو اکبر ویر گیا نہیں آیا، اصغر گیا نہیں آیا، ابو نہ جاؤ۔ امام نے فرمایا بچیے کی دساں میری مجبوری ہے، عرض کیتی جے ضروری جانا جے پھر وعدہ کرو کس ویلے مڑسو۔ ابو مینوں تے تھوڑے بغیر نیند بھی نہیں آندی، میں تھوڑے سینے تے جب تک سر نہ رکھا مینوں نیند نہیں آندی، ابو وعدہ کرو ساؤن تو پہلے مڑاو گی۔ فرمایا بچیے ایڈا پکا وعدہ نہ لے، بچیے ہو سکتا ہے میں نہ مڑ سکوں، میری دھیے اگر میں نہ مڑا تے اج ماں کول سو جاویں۔ سکینہ کہندی ابو اے کیویں ہو سکدا ہے، ماں کول تے اصغر سوندا ہے، ہمیشہ میں تھوڑے کول سونی ہوں، اصغر امی کول سوندا ہے۔ امام نے فرمایا بچیے ضد نہ کر، اے مدینہ نہیں ہو، اے مکہ نہیں ہو، اے کربلا دی زمین نہیں، اتھے بندیاں دے ذہن بدل گئے نہیں، اتھے دستور بدل گئے نہیں، اج قانون بدل جان گے۔ ساری زندگی اصغر ماں کول سوندا رہیا تے تو میرے کول سوندی رہی، اج تو بعد قیامت تک اصغر میرے کول سوے گا تے تو اپنی ماں کول سوے گا۔ امام نے فرمایا اج قانون بدل گئے نہیں، اگے تو میرے کول سوندی سی، اصغر ماں کول سوندا سی، سکینہ اج تو بعد تو ماں کول سوے گی تے قیامت تک اصغر میرے نال لیٹے گا۔ امام نے بچی نو اٹھایا، بچی نو اٹھا کے سیدہ زینب دی ہتھاں چک کے فرمایا زینب میری سکینہ نو بہتا رون نہ دیوی، زینب ادا خیال رکھیو میرے نال ادا بڑا ہی پیار ہے، زینب
جدو واپس مدینے جاویں تے میری بیمار دھی نو پہلے میرا پیار دے، میری سغرا نو میرا سلام آکھی، زین العابدین مدینے دے میرے دوست ملن انہاں نو دس دیویں حسین سلام دیندا سی، نالے پیغام دیندا سی، کدے دین تے مشکل بناوے، بچے کٹانے پہن تے کٹا دینا، بھائی لٹانے پہن تے لٹا دینا، الوداع، خدا حافظ، خدا حافظ، سر تے نانے دی پگڑی، ہاتھ وچ تلوار، گل وچ حسن بھرا دا پٹکا، گلے چ اما فاطمہ دی تسبیح، حسین میدان ول جا رہے ہیں۔ امام نے فرمایا سکینہ ہن چپ کر جا، نہ رو۔ سکینہ بار بار یاس بھریاں نگاہاں نال باپ دے چہرے ول پئی ویکھی۔ امام نے فرمایا تیرے نال بڑا ہی پیار ہے، مینوں اس طرح نہ ویکھ۔ سکینہ رو نہیں، ننے دے ہاتھ جوڑ کے کہندی ہے مدینیوں چلے میں نہ روئی، سغرا بہن نو چھوڑیا میں نہ روئی، مکہ چھوڑیا میں نہیں روئی، عزیزاں دے ٹکڑے ہوئے میں صبر کیتا، چاچے قربان ہوئے میں نہیں روئی، عباس دے بازو کٹ گئے میں نہیں روئی، ابا ہن جاندی واری مینوں رون تو روکو نہیں۔ امام نے فرمایا تیرے نال بڑا ہی پیار ہے، مینوں اس طرح نہ ویکھ۔ سکینہ رو نہیں، ننے دے ہاتھ جوڑ کے کہندی ہے مدینیوں چلے میں نہ روئی، سغرا بہن نو چھوڑیا میں نہ روئی، مکہ چھوڑیا میں نہیں روئی، عزیزاں دے ٹکڑے ہوئے میں صبر کیتا، چاچے قربان ہوئے میں نہیں روئی، عباس دے بازو کٹ گئے میں نہیں روئی، ابا ہن جاندی واری مینوں رون تو روکو نہیں۔ ابو میں بھی تے انسان ہوں، میرے سینے کوئی پتھر دا دل نہیں، گوشت دا دل۔ ابو چھوڑ کے جا رہے ہو، کنوں بابا کہہ کے بلاؤں گی؟ ابا اگے جاندے سو تے میں انتظار چ رہندی سو، ہن پہ کہندے ہو میں مڑ کے نہیں آنا۔ ابو میں کدی انتظار کراں گی، کنوں بابا کہاں گی؟ امام نے فرمایا فکر نہ کر دیے، شہید مردے نہیں، شہید زندہ ہوندے نے، میں نیزے تے چڑھ کے بھی تھوڑا پہرا دیندا جاؤں گا۔ امام دکھاں دا پہاڑ چک کے نا خیمے چو نکلے، تاریخاں چاہتا ہے کربلا ول چلے ہی سن، امام نے سوچیا آخری نظر ذرا مدینے دے راہ تے پا لواں۔ امام نے انج مڑ کے مدینے ول ویکھیا تے دھوڑ اڑدی نظر آئی، خیال آیا شاید کوئی آ رہا ہے۔ امام نے گھوڑے دی باغ کھچ لئی، ایک سوار آیا، سواری تو نیچے اتریا تے امام دے پیر چومدا ہے، عربی لباس انہیں پہنے ہیں۔ امام آپ دیدہ ہو گئے، فرمایا جدوں دا میں ایتھے ڈیرا لایا ہے اپنے بغیر تے میرے ہاتھ کسے نہیں چومے، پیر چومن والیا تو کون ہے؟ کتھوں آئے تے کی کہنا چاہنا؟ آہن والا کہندا حضور پوچھ دے ہو کون ہے؟ میں تہاڈی نانی خدیجہ الکبریٰ دا غلام ہوں، میں مکے دا رہن والا ہوں، مدینہ پاک گیا سا نبی پاک دے روزے تے سلام کرن، سلام کر کے مدینے دیاں گلیاں چو گزر رہا سا، میں ایک اجڑیا ہویا مکان ویکھیا، ایک بیمار بچی دروازے کول بیٹھ کے ابا حسین حسین بھی کہندی سی، کدی اودی زبان تے اکبر دا نام ہوندا سی، کدی اصغر دا نام۔ میں رک کے پوچھیا کدی تھی ہے کہ حسین دی؟ کیوں بیٹھی؟ تو کون ہے پوچھن والے؟ میں تعارف کرایا میں تھوڑے خاندان دا غلام ہوں۔ وہ بیمار کہن لگی غلام ہے تے سن میں حسین دی بیمار تھی ہوں، اکبر وعدہ کر کے گیا سی لے جاؤں گا، 6 مہینے ہو گئے نے اجے تک ویر لین نہیں آیا، کوئی پیغام نہیں آیا۔ تو کتھے دا رہن والا؟ میں کیا مکے دا۔ تے بیمار کہندی ہے جے نال لے چلے تے تیری مہربانی، تے نال نہ لے چلنے تے پھر میرا ایک خط میرے باپ نو پہنچا دے۔ میرا ابو مکے گیا سی، خط پہنچا دے۔ حضور میں عرض کی تھی میں نال تے نہیں جاندا،
خط دے دیو میں پہنچا دیاں گا۔ امام نے فرمایا جلدی کر، دس کی خط ہے، کی پیغام ہے؟ رو پیا، رو کے کہندا ہے بچی ایک رکا لکھ کے لے آئی، نال وہ ہاتھ وچ ایک چھوٹی جی گٹھڑی سی، مینوں کہن لگی کدے میرے نال وفا کرے اور میرا خط میرے باپ نو پہنچا دے۔ اس وقت میرے کول اور تے کچھ نہیں، اے کچھ گھر چ کپڑے پے نے، کچھ اور چیزاں نے، اے میرے ولوں تو انعام لے لے۔ میں بڑے لجپال دی تھی ہاں، میں نانے کو قیامت والے دن تینوں اور بھی بہت کچھ لے دیاں گی۔ حضور میری چیخ نکلی، میں قدماں تے ڈگ پیا، میں تے تھوڑے خاندان دا غلام ہاں نا، میں وعدہ کرنا میں جس طرح بھی ہویا جتھے بھی حسین ہوئے میں خط پہنچا دیاں گا۔ امام اے جے اپنی دھی دا خط، امام نے چم کے اکھاں تے لایا، آنے والا کہندا ہے خط لے لیا جی، خیمے جا کے سناؤ گے؟ امام نے فرمایا میرے کول وقت بڑا تھوڑا ہے کہ میں خیمے جا کے خط سناواں گا۔ کہندا ہے ذرا خیمے چو اکبر نو بھی بلا کے لے آوے، کچھ بہن دے سنے نے، کچھ بہن دا پیغام ہے۔ جدو امام علی مقام امام حسین نے اکبر دا نام سنیا تے آن والے قاصد دی باں پھڑ لئی تے اکبر دی قبر تے لے آ کے نا تے امام نے قبر نو چم کے فرمایا بہن دا قاصد آئے ہی، اکبر سغرا دا پیغام لے کے آئے ہی، دس میں تیری بیٹی نو سغرا نو کبے قیامت تو پہلے ملاقات مشکل ہے، الوداع، خدا حافظ۔ پھر آن والے نے اپنے تھیلے چو ایک گٹھلی نکالی، امام نے فرمایا اے کی یہ؟ کہندا ہے سغرا نے اصغر واسطے کوئی کپڑے تیار کیتے تھے، بہن کہندی سی میرے ویر نو میرے والوں کپڑے پہنا دینا، خیال تے سی میں آپ آ کے پہناواں گی۔ امام نے فرمایا اے اکبر دے نال ہے چھوٹی قبر پیا ویکھنا ہے اسے اصغر دیا۔ امام علی مقام خیمے چ گئے، خط پڑھ کے سنایا، باہر نکلے، پھر خیمے چ سیدہ زینب کہندی ہے بھائی کیوں آئے ہو؟ فرمایا میرا دل کر دے جواب بھی تے دے دیو، عرض کیتی انہوں بڑی انتظار ہوے گی جواب بھی لکھو۔ امام نے فرمایا کدے نہ لکھو، اتنے کوئی چیز نہیں لکھن والی۔ سیدہ زینب کہنیاں نے بھائی جی ٹھہرو میں انتظام کرنی ہوں۔ امام نے فرمایا کی؟ سیدہ نے گٹھلی چو اکبر دا کرتا نکالیا، کرتے دا کپڑا پھاڑیا، عرض کیتی اکبر دے کرتے دا کپڑا اینو کاغذ سمجھ لو، اصغر دے حلق دا خون، اینو سیاہی بنا کے اپنی انگل شہادت نال دو حرف لکھتا۔ امام علی مقام نے شہید دے خون نال تحریر لکھی، سغرا میری یاد ستائے تے صبر کرنا، صبر نال مقصود میں پا بیٹھا ہوں۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ والے نو جواب دے کے تے فرماندے نے آن والے آ تو میرے تے بڑا احسان کیتا ایک مسافر تے، مینوں آ کے میری بیمار تھی تے دکھی دھی دا خط پہنچایا ہی، تیری بڑی مہربانی۔ پر حسین نبی دا دوترا ہون دی حیثیت وچ تینوں ایک بات کہے گا، کربلا تو میرے کول ناراض ہو کے نہ جاویں، آن والے آ میرے تے شکوا نہ کری، شکایت نہ کری، کسے سامنے میرا گلا نہ کری۔ آن والا کہندا میں غلام گلا کس بات دا، شکوا کس بات دا؟ زارا دے لال دی اکھاں چاسو تیر آئے، فرمایا تیاں دے کمی آمن تے ماں باپ انہاں دی خدمت کر دے نے، تو میری دھی دا خط لے کے آئے، میرے کول پانی کوئی نہیں جے تینوں پانی پلا دیو، میرے تھیلے چ کھجوراں کوئی نہیں جے تینوں کھجوراں ہی پیش کر دیو، پر میں والی کافر دا نواسا واں، میں وعدہ کرنا ہے قیامت نو پہلا جام تینوں پلاواں گا تے دوسرا خود پیاں گا۔ پھر امام میدان ول چل پئے، ارے سینہ تانے ہوئے لو ابن علی آتا ہے، کس آن نال حسین چلے نے، سینہ تانے ہوئے لو ابن علی آتا ہے،
ایک کربلا والو سنبھل جاؤ ولی آتا ہے. امام علی مقام امام حسین میدان کربلا وچ گئے. 22,000 خون دا پیاسا سامنے کھلوتا ہے. امام علی مقام نے آخری خطبہ دیتا. میں حسین مصطفیٰ دا نواسا ہے, فاطمہ دا پتر ہاں. تساں میرے بھائی شہید کیتے, میرے بچے شہید کیتے, اور میرے خون دے پیاسے کھلوتے ہو. میں حسین صرف حسین نہیں, میں دین ہاں. میرے خون وچ ہاتھ نہ رنگو. ظالمہ نے آواز دی ہن بھی بیعت کر لے تے بچ جائے گا. امام نے فرمایا میں اور بیعت کراں. بیعت کرنی ہوندی تے اکبر کٹان تو پہلے کردا, بیعت کرنی ہوندی تے اصغر کوہان تو پہلے کردا. میں ہن بیعت کراں یزید دی؟ او فاسق و فاجر ہے, او زانی ہے, یاش اور بدماش ہے. میں مصطفیٰ دی گود وچ کھیلن والا حسین ہاں. میں فاسق و فاجر دے ہاتھ وچ اپنا ہاتھ نہیں دیاں گا. ظالماں نے تیر مارنے شروع کیتے. نماز دا وقت ہے. زہرا دے لال نے خون نال تیمم کر کے گھوڑے دی پشت تے نماز دی نیت کر لئی. ایسی نماز کوئی پڑھ سکتا ہے؟ ایسا سیدھا کوئی کر سکتا ہے؟ امام علی مقام امام حسین دی حلق وچ تیر لگا, خون دا فوارہ نکلیا. زہرا دا لال گھوڑے تو زمین وال آ رہا سی. 9 منٹ تے برچیاں تے رہے. پھر برچیاں تو 9 منٹ بعد امام حسین زمین تے گرے. امام پہنے. ابن سعد آواز دیندا ہے سنان. سنان کہندا ہے کی گل ہے؟ جا حسین گر گیا ہے, حسین دا سر کٹ کے لیا. تاریخ تبری پڑھ کے دیکھو. ایک آیا تلوار لے کے امام دا سر کٹن واسطے, واپس چلا گیا. دوسرا آیا واپس چلا گیا. خولی نو بھیجیا گیا, ویکھ کے واپس چلا گیا. یکے بعد دیگرے 5-7 آدمی ابن سعد نے امام حسین دے سر کٹن واسطے بھیجے. پر جڑا ہوندا ہے واپس چلا جاندا ہے. ابن سعد پوچھدا ہے حسین زخمی ہے, تسی سر بھی نہیں کٹ سکدے. ہر آن والا کہندا ہے کیویں کٹیے, کوئی ہور ہوندا تے کٹ لیندے. حسین دے سامنے جا کے تلوار چکنے ہاں, کدے حسین دی گردن تے مصطفیٰ دی گردن آ جاندی ہے, کدے مرتضیٰ دی گردن آ جاندی ہے. لہذا ساڈی ہمت نہیں, نوکری چ رکھنی تے رکھ, نکالنے تے نکال. اسی حسین دا سر نہیں کٹ سکتے. ابن سعد نے شمر نو بلایا. شمر نو بلا کے کہنے لگا منہ منگیا انعام دیاں گا, ایک کم کر, جیڑا جاندا ہے حسین دا سر کٹ کے نہیں لیا تو جا اور حسین دا سر کٹ کے لیا. شمر کہندا ہے میں اپنے خیمے چ گیا, میں شراب پیتی, شراب دی مستی چڑھی, میں اپنا خنجر نکالیا, اپنی انگلی تے پھیریا, اپنا خون نکالیا, مدہوش ہو کے میں کربلا دے میدان ول گیا. مسلمانوں تڑپ جاؤ گے. شمر پتھر دل ہو کے بھی ایسے موقع تے آنسو دے نکل آئے. اور یزید دے دربار میں شمر بیان کردا ہے کہ تیرے واسطے اساں اتنا کم کیتا ہے, ورنہ حسین تے اتنا مظلوم ہے کہ میں بھی رو پیا سا. یزید کہندا ہے تو کیویں روئے ہیں, ساری زندگی تیری اکھاں چ آنسو نہیں آئے. کہنے لگا ایک وقت ادے تے ایسا آیا سی میں بھی رو پیا. یزید پوچھدا ہے دس. شمر اپنی زبانی بیان کردا ہے, کہندا ہے میں شراب وچ مست ہو کے امام حسین ول چل پیا, حسین دا سر کٹنا ہے. میں امام حسین دے قریب گیا, حسین بیٹھا ہے, حسین دے جسم وچ تیر کھبے نے, حسین دا منہ پرلے پاسے, میں حسین دی کنڈ پاسے والے اب جا رہے ہیں. میں حسین دے قریب گیا, میرے کن وچ گلاں دی آواز آئی. میں حیران ہو گیا, حسین زخمی ہے, گلاں کدے نال پیا کردا ہے. میں ایک پاسیوں چک کے ویکھیا, ایک چھوٹی جی عمر دی بچی حسین دے سامنے بہ کے کہندی ہے بابا مینوں سینے لا. حسین ہولی ہولی کہندے نے سکینہ نیڑے نامی تیر چب جان گے. سکینہ میرے جسم بھی تیر لگے نے, بابا ایک باری سینے لا لے, بیٹی قریب نہ, تیر چب جان گے. بابا تھوڑے گلے چ خون پیا وگدا ہے, بابا تھوڑی داڑھی چ خون دے قطرے پہ وگدے نے,
سکینہ اپنے دوپٹے نال کدے باپ دا منہ صاف کرے. امام فرماندے نے دھیے جا خیمے ٹر جا، دھیے جا خیمے ٹر جا، جا پھوپھی نو تسلیاں دے. سکینہ اصرار کر دیے بابا ایک واری تے پیار کر لے، بابا ایک واری تے سینے لاؤ. یزید کہندے تو کنے رویا؟ کہن لگا میں اجے بھی نہیں رویا. پھر کدوں رویا؟ کہن لگا جدوں میں اودی آواز سنی میں سمجھ گیا حسین دی بچی ہے. میں اپنا پیر زمین تے ماریا، میرے پیر دی آواز سن کے حسین نے مڑ کے میرے ول ویکھیا. حسین دے متھے تو خون پیا وگدا سی. حسین نے اپنی آستین نال اپنے متھے دا خون صاف کیتا. میرے ول ویکھ کے پڑھدا انا للہ و انا الیہ راجعون. حسین نے انا للہ پڑھ کے بچی نو فرمایا سکینہ ٹر جا، قاتل آ گئی. سکینہ مینو قتل کرن والا آ گئی. سکینہ اٹھی. سکینہ کہندی ہے میرے بابے نو نہ مار، اجے تے میرے بابے دی نماز بھی پوری نہیں ہوئی، نہ ماری. شمر کہندا میں زمین تے پیر مار کے خنجر چکیا. میں بچی نو ڈرایا ہٹ جا پیچھے. معصوم بچی 2 قدم پرا چلی گئی. امام فرماندے نے ٹر جا خیمے، ٹر جا خیمے. ایک قاتل ہی ادھے سینے دے داغ پہ دس دینی کہ اے میرا قاتل. شمر بیان پیا کرے. یزید کہندا دس پھر رویا کتھے؟ کہن لگا ادو میرے آنسو نکلے جدو سکینہ 2 قدم پیچھے ہٹی. سمجھ گئی ہن ظالم میرے بابے نو مارے گا. مسلمانوں جان دیو چھوٹے بچے لڑائی نہیں لڑ سکتے، تلوار نہیں چلا سکتے. شمر کہندا پھر سکینہ نے منہ کیتا مدینے وال، منہ کر کے کہندی ہے یا رسول اللہ. ایک ہوری پاسے منہ کر کے کہندی ہے پردہ دالی المدد یا علی. پھر نہرے فرات وال منہ کر کے کہندی ہے چچا باس اکبر ویر جلدی آؤ ابے نو مارن لگے جی. میرا ابا پیا کستا جی، ظالم میرے ابے تے خنجر پیا چلاوندا جی. شمر کہندا ہے میری اکھاں چ آنسو نکلے. میں سوچیا اگر انہیں کوئی اور فریاد کیتی تو میرا ہاتھ رک جائے گا. میں جلدی نہ لگے ودیا. حسین نے جلدی نہ اپنا سر سجدے چ رکھ کے پڑھیا سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی. ادھر خنجر چل رہا ہے، ادھر امام حسین محسوس کر رہے نے کسے میرا متھا چومیا ہے، کسے دیاں نرم انگلیاں میریاں زلفت پھر رہی نے. خیال آیا ہے تیر مارن والے نے، تلواراں چلان والے نے، اے پیار دین والا کون ہے؟ تے میٹھی میٹھی آواز آئی سونیا وے لجپال سپترو. حسین دے کن وچ درداں بھری آواز آئی سونیا وے لجپال سپترو. تے کربل دے مہمانا ویک پہچان میں امی تیری اوئی تیرا نانا. خیمے وچوں سیدہ دی آواز آئی لوکاں دیاں جد اجڑن دیاں تے یارو ٹر جاون او پیکے دھی علی دی کتھے جاسی جدے نہ سہرے نہ پیکے. امام علی مقام امام حسین ادھر کربلا شہید ہو گئے، ادھر شام پہ گئی مدینے. معمول دے مطابق حضرت بی بی سغرا نبی پاک دی قبر تے آ کے چراغ جلانیاں نے ہر شام. 10ویں محرم دی شام بی بی سغرا نے چراغ بالیا بجھ گیا، پھر جلایا بجھ گیا، پھر جلایا بجھ گیا. تیسری باری جدو دیوا بجیا تے سغرا نے جبھی مار لئی نبی پاک دی قبر تے ہجرا ماری. بولی نانا دس ایک دا اسرارے ڈنڈی قبر دا دیوا بج بج ویندا میں جلا رہی تریجی وار. نانا جی کی راہ دے 3 باری میں جلا چکی ہاں دیوا بج کیوں جاندے. آواز آئی
قبر وچوں نہ تو بال چراغ بیمارے مینڈیاں دیاں رل گئیاں وچ کربل میں کو دیوار نہیں درکار اے بال چراغ نہ سغرا بچڑی مینڈے بجھ گئے چراغ رتو کے ہویا قتل حسین وچ کربل مل گئے نی تھا ہو کے امام علی مقام امام حسین دی شہادت دے واقعات اتنے دردناک واقعات نے کہ بیان کرنے بھی مشکل نے اور سننا تے بہت ہی مشکل نے امام علی مقام نے قربانی کیوں دیتی اسلام دی عظمت واسطے اسلام دے جھنڈے نو بلند کرن واسطے اللہ نے کہا ایمان والے ہو تھانو ایسی تجارت نہ دساں جیڑی تھانو دردناک عذاب کو بچا لوے ایسی تجارت نہ دساں کہ دردناک عذاب کو بچاوے یا اللہ کیڑی فرمایا اللہ رسول تے ایمان لے آؤ تے اللہ دے رستے وچ مال تے جان نال جہاد کرو ذالکم خیر لکم ان کنتم تعلمون حسین اپنا سب کچھ اسلام دی عظمت واسطے قربان کیتا سر کٹا کے بھی سر بلند ہو گئے قیامت تک حسین زندہ باد ہی رہے گا امام دی یاد چاسو بہان والو خدا تھوڑی اکھاں دے نکلے اتھرو قبول کرے لنگر حسینی تیارے خواجہ صاحب نے جس محبت اور شفقت دا مظاہرہ فرماندے ہیں اپنے غلاماں نو کہہ کے انتظام و اہتمام کرایا بزم معصوم دے جملہ اراکین لنگر تیار کر کے آپ حضرات دی انتظار چ نے مگر صلاۃ و سلام ہوے گا دعا ہوے گی اور دعا تو بعد نماز ہوے گی نماز تو بعد لنگر عام ہوے گا